أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ويل لكل همزة لمزة الذي جمع مالا وعددا يحسب أن ماله أخلدا كلا لينبذن في الحطمة وما أدراك ما الحطمة نار الله الموقدة التي تطلع على الأفئدة إنها عليهم مؤصدة في عمد ممددة آمنت بالله صدق الله العظيم. اے بھائی ذرا ایتھے قریب آ جاؤ ماشاءاللہ پیچھے جڑے بھائی بیٹھے آ جاؤ تسی بھی اگے آ جاؤ قریب آ جاؤ. اللہ تہاڈا آنا اپنی بارگاہ اندر قبول فرمائے. اللہ تانوں حرمین شریفین دا دیدار نصیب فرمائے. آ جاؤ ماشاءاللہ قریب. آمینہ دا لال آیا سینہ ٹھہریا آمینہ دا لال آیا سینہ ٹھہریا تائیوں سارا جگ ہی مرید بنیا. مل گیا کو سبحان. ایک کمپنی دے نویں شیر نے ماڈل 2022 گج کے کہا سبحان اللہ. آمینہ دا لال آیا سینہ ٹھہریا تائیوں سارا جگ ہی مرید بنیا. حلیمہ جد ویکھیات ویکھ دی ہی رہی اوے تکیا جا سونے نو تے چھڑ کے نہیں گئی. حلیمہ جد ویکھیات ویکھ دی ہی رہی اوے تکیا جا سونے نو تے چھڑ کے نہیں گئی. کوئی سادیاں تے گھر دی جگیر بنیا سادیاں تے گھر دی جگیر بنیا تائیوں سارا جگ ہی مرید بنیا. جی ویڑے وچ چلدا نواب سونا اوے پھلاں وچ پھل جو گلاب سونا ویڑے وچ چلدا نواب سونا اوے پھلاں وچ پھل جو گلاب سونا اوے سادیاں دے گھر وچ چن چڑھیا چن نے وی چن دا ہے کلمہ پڑھیا. سادیاں دے گھر وچ چن چڑھیا چن نے وی چن دا ہے کلمہ پڑھیا. آمینہ دا لال آیا آمینہ دا لال آیا سینہ ٹھہریا تائیوں سارا جگ ہی مرید بنیا. جی چن وال انگلی اٹھاندا سونا اوے ٹوٹ کر جگ نو وکھاندا سونا چن وال انگلی اٹھاندا سونا اوے ٹوٹ کر جگ نو وکھاندا سونا
ساریاں رسولاں دا امیر بنیا ساریاں رسولاں دا امیر بنیا تائیوں سارا جگ ہی مرید بنیا جی حسن و جمال دی مثال کوئی نہ اوے آمینہ دلال جے علال کوئی نہ حسن و جمال دی مثال کوئی نہ جی آمینہ دلال جے علال کوئی نہ عثمانی وی دیوانائے اخیر بنیا عثمانی وی دیوانائے اخیر بنیا تائیوں سارا جگ ہی مرید بنیا آمینہ دا لال آیا آمینہ دا لال آیا سینہ ٹھہریا تائیوں سارا جگ ہی مرید بنیا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جگہ دے پیر بدر منیر رب دے حبیب خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ووٹ میرے دوستو بھائیو بزرگو قابل احترام عزت لائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس گھر اندر بیٹھ کے اپنے وقت نو قیمتی بنان دی توفیق نصیب فرمائی دعا ہے اللہ تعالیٰ ساڈا آنا بیٹھنا قرآن و حدیث دی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ ساڑیاں کمیاں کوتاہیاں کمزوریاں غلطیاں خطاواں اپنی رحمت نال معاف فرمائے جنہ بھائیاں نے آج دے اس عظیم پروگرام دے اہتمام کیتا انتظام کیتا اے دے اندر تعاون کیتا حصہ پایا محنت کیتی اللہ اے نیک عمل اے واسطے ذریعہ نجات بنائے جتنے معزز علماء کرام قرآن کرام حفاظ کرام تشریف لے آئے اللہ قدم قدم تے سب دی حفاظت فرمائے توجہ کرنا غور کرنا انشاءاللہ میں تواڈے سامنے سورہ ہمزہ دی تفسیر ترجمہ بیان کر کے اجازت چاہواں گا 30واں پارہ ہے اور سورہ ہمزہ دیاں 9 آیات نے ایدی اندر اللہ رب العالمین نے 3 بندیاں دے انجام دا ذکر فرمائے اللہ فرماندے نے ویل لکل ہمزہ لمزہ ہلاکت اور تباہی اور بربادی ہے اس بندے واسطے جڑا عیب جوئی کردا ہے جڑا غیبت کردا ہے اور جڑا مال نو جمع کردا ہے گن گن کے رکھدا ہے 3 بندے ایک عیب جوئی کرنے والا دوسرا غیبت کرنے والا اور تیسرا مال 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 بس مال آ جائے پاویں نماز جاندی ہے چلی جائے روزہ جاندہ ہے چلا جائے جمعہ جاندہ ہے چلا جائے عید جاندی ہے چلی جائے مال آنا چاہیے ہلاکت کیا ہے ایک بندہ انتہائی کمزور بے بس بیکار ہوئے پھر وہ محنت کرنا شروع کرے محنت کر دیاں ایک ایسا ہوتے سے وقت آ جائے کہ وہ مربیاں دا مالک بن جائے کوٹھیاں دا مالک بن جائے جائیداداں دا مالک بن جائے لینڈ کلوزراں کول نے سکوٹی گارڈ نال نے اچھا کار ملے ہے اچھی بیوی ملی ہے بچے بھی نے تیاں بھی نے پتر بھی نے ریل پہلے انہیں سمجھے ہون بہار ہی بہارے ہون کوئی پریشانی نہیں اچانک کوئی ایسی آندھی طوفان یا زلزلہ یا سیلاب آ جائے او دا مکان بھی رڑ جائے او دیاں گڈیاں بھی تباہ او دا کار بھی تباہ
او دے پتر بھی مر گئے، او دیاں تیاں بھی مر گئیاں، او دی بیوی بھی مر گئی، خود نو کوئی ایسی بیماری لگ گئی، بیماری بڑھدیاں کوئی روٹی دین والا نہیں، دوائی دین والا نہیں، ہاسپٹل لے جان والا نہیں، زندگی دے دن انج بدلے کے چلدیاں ساواں دی ڈوری ٹوٹ گئی، پھر اعلان ہویا فلاں بندہ فوت ہو گیا ہے، تے چاند بندے جنازے نال آئے، اٹھایا جنازہ پڑھایا تے لحد وچ اتار دیتا، پھر لوگ گلاں کر دینے تے تباہ ہو گیا، اے برباد ہو گیا، اے دے پلے تے ککھ نہیں رہا، سب کچھ دا رڑ گیا ہے۔ اللہ فرماندے نے ویل لکل ہمزۃ لمزہ، او ہلاک ہو گیا، او تباہ و برباد ہو گیا جن نے لوکاں دیاں عیب جوئیاں کیتیاں تے جڑا غیبت کردا رہیا۔ اسی تے گھر کردا ہے حال، ہر چولہے تے غیبت ہو رہی، سکا پائی اپنے پائی دی غیبت کر رہا ہے، استاد اپنے شاگرد دی عیب جوئی، شاگرد اپنے استاد دی عیب جوئی اور غیبت کر رہا ہے۔ مسجد اندر نماز پڑھی، سلام پھریا، مقتدی لگ گئے، فلانا جڑوے کھیا جڑا نہیں آیا اس خلاف گلاں شروع ہو گئیاں۔ دعا کرو اللہ اس بڑی بیماری تو ہر مسلمان نو محفوظ فرمائے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ، دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا، اللہ فرماتے نے ویل لکل ہمزۃ لمزہ الذی جمع مالا وعددا۔ اللہ رب العالمین اعلان فرماتے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریا والی بطحا بدر الدجا شمس الضحا خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے محبوب پیغمبر دا نام اس میں گرامی آوے، میرے پیغمبر تے محبت دے نال، پیار دے نال، ادب دے نال، احترام دے نال درود پڑھنے سونیا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پڑھے گا، اللہ تعالیٰ تیرے کاروبار اندر، مال و جان اندر، رزق اندر خیر و برکت فرمان گے۔ اگر چاہنے کار اندر برکت ہو جاوے میرے مصطفیٰ تے درود پڑھیا کر، اگر چاہنے دکان اندر برکت ہو جاوے میرے مصطفیٰ تے درود پڑھیا کر، اگر چاہنے فصل اندر برکت ہو جاوے میرے مصطفیٰ تے درود پڑھیا کر، اگر چاہنے دنیا تو رخصت ہوا زبان تے کلمہ شہادت جاری ہو جاوے میرے مصطفیٰ تے درود پڑھیا کر، اگر چاہنے قبر اندر جاوا قبر میرے باپ تے روشن ہو جاوے میرے مصطفیٰ تے درود پڑھیا کر، اگر چاہنے قیامت والے دن اٹھایا جاوا جدو کتے بھی سایہ نہیں ہونا اللہ اپنی عرش دا سایہ نصیب کر دے وے میرے مصطفیٰ تے درود پڑھیا کر، اگر چاہنے قیامت والے دن جتھے باپ نے کم نہیں آنا، ماں نے کم نہیں آنا، بھائی نے کم نہیں آنا، بہنہ نے کم نہیں آنا، تیاں نے کم نہیں آنا، پترہ نے کم نہیں آنا، استاد نے کم نہیں آنا، شاگردہ نے کم نہیں آنا، اگر چاہنا میں اتھے کملی والی سرکار میری سفارش کر دے پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر، اگر چاہنے میدان معاشر اندر جدو کتے بھی پانی نہیں ہونا نبی پاک دا حوض ہوئے لب میرے غم تے ہاتھ کملی والی سرکار دے ہوئے پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر، اگر چاہنے قیامت والے دل اللہ دی جنت دا داخلہ مل جاوے جنت بھی مل جائے، جنت دے اندر کملی والی سرکار دا گوانٹ بھی مل جاوے پھر سونے مصطفیٰ تے درود پڑھیا کر۔ مالک کائنات فرماتے نے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ جنت بھی لبے گی تے جنت وچ محبوب دا گوانٹ بھی ملے گا جے نبی پاک تے کی کرو گے؟ کچھ بولو کی کرو گے؟ اور ساڈا عقیدہ ہے جڑا درود دا منکر ہے او حضور دا منکر ہے، جڑا درود نال محبت کردا ہے بولو او حضور نال۔
میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرن والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرن والے دیوانیاں پروانیاں توجہ کرنا مالک کائنات فرماندے نے ویل لکل ہمزہ لمزہ ہلاکت اور تباہی اس بندے واسطے جڑا عیب جوئیاں کرن والا عیب جوئیاں کرن والا کسے دے کار اندر عیب جوئیاں کسے دے مال اندر عیب جوئیاں کسے دی سیرت اندر عیب جوئیاں کسے دی صورت اندر عیب جوئیاں کسے دے نام اندر عیب جوئیاں کسے دے معاملات اندر عیب جوئیاں کرنے والا بندہ تباہ و برباد ہو گیا دوسرا مقام مالک کائنات فرماتے ہیں یا ایھا الذین آمنوا لا یسخر قوم من قوم عسى ان یکونوا خیرا منہم اللہ رب العالمین اعلان فرماتے ہیں کسی قوم نو نہیں چاہیے دوسری قوم دے بارے اندر کوئی غلط عیب جوئیاں کرے دوسری قوم دے بارے اندر غلط کلمات بولے کسی مرد نو اجازت نہیں کسی مرد دے بارے اندر غلط کلمے بولے کسی انسان نو اجازت نہیں دوسرے انسان دے بارے اندر غلط کلمات بولے ہو سکدا وے جنوں اے برا پہ آکھدا ہے جدے بارے اندر غلط کلمات پہ بول داوے اے دے نالوں کئی درجے او اعلی ہووے اے دے نالوں کئی درجے زیادہ شان والا ہووے اے دے نالوں کئی درجے زیادہ مقام والا ہووے اے نوجوانوں اردا کے تو آنے والے معزز مہمانوں اسی 4 لفظ سکھ جائیے اسی جناب میٹرک کر جائیے FA کر جائیے اسی سمجھے ہاں ساڑھے تو زیادہ کوئی تعلیم یافتہ کوئی نہیں ساڑھے تو زیادہ کوئی دنات سیانہ کوئی نہیں اسی لوکاں دیاں عیب جوئیاں کرنے ہیں اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا لا یسخر قوم من قوم عسى ان یکونوا خیرا منہم کسی مرد نے اجازت نہیں ہے دوسرے مرد دے بارے اندر غلط کلمات بولے ہو سکدا وے اے دے نالوں زیادہ او نیک ہوئے ولا نساء من نساء عسى ان یکن خیرا منہن کسی عورت نو اجازت نہیں ہے او دوسری مسلمان بہن واسطے غلط کلمات بولے عیب جوئیاں کرے انہوں اپنے تو کٹیا سمجھے انہوں اپنے تو بیکار سمجھے انہوں اپنے تو بے بس سمجھے یا انہوں دی قوم دا تانا یا مینا مارے اللہ فرماتے ہیں ولا نساء من نساء عسى ان یکن خیرا منہن کسی عورت نے اجازت نہیں ہے دوسری عورت نو برا بلا کے ہو سکدا وے اے دے نالوں کئی درجے او عورت زیادہ شان والی ہووے جس عورت نے برا کہہ رہی ہے ہو سکدی ہے اے دے نالوں زیادہ او نیک ہووے اے دے نالوں زیادہ او دا بدن پاک ہووے اے دے نالوں زیادہ او دی زبان پاک ہووے اے دے نالوں زیادہ او دی صورت پاک ہووے اے دے نالوں زیادہ او دی سیرت پاک ہووے اے دے نالوں زیادہ اللہ دی او عورت تابعدار تے فرما بردار ہوئے لہذا کسی مرد نو اجازت نہیں کسی مرد دے بارے اندر عیب جوئیاں کرنا انہوں غلط بات آکھنا کسی عورت نو اجازت نہیں ہے کسی عورت دے معاملات اندر غلط کلمات بولنا کسی عورت نو غلط آکھنا ولا نساء من نساء عسى ان یکن خیرا منہن ولا تلمزوا انفسکم ولا تنابزوا بالالقاب گلا کھچ رہا گلا نہ کھچ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے اللہ تعالیٰ فرماتے ہیں ولا تلمزوا انفسکم ولا تنابزوا بالالقاب اللہ رب العالمین اعلان فرماتے ہیں کسی نو غلط القاب دے نال نہیں پکارنا اے ہوئی اللہ تعالیٰ نے اس مقام تے فرمایا ہے ویل لکل ہمزہ لمزہ عیب جوئیاں نہیں کرنی ایک بندہ آنکھ تو انہوں نظر نہیں آ رہا ادا نام بھی تے ماں باپ نے رکھیا ہے نا اسی یہ دے نام دے نال نہیں پکار دے اسی اکنے فلاں بندہ تے کانا ہے یا ایدیاں عیب جوئیاں نو مینا مارنے ایک بندہ جناب نا ایک بندہ لات تو معذور ہے ایدہ نام بھی تے ماں باپ نے رکھیا ہے نا اسی اینو ایدی معذوری دا مینا مارنے ایک بندہ ہاتھ تو معذور ہے ایدہ نام بھی تے ماں باپ نے رکھیا ہے نا چاہیدہ تے ایوے اسی اپنے مالک دے سامنے رو پئیے اللہ سونے تیرا شکر ہے تو میں نو اکھاں میں ٹھیک عطا کر دیتیاں تو میں نو زبان دی گویائی بھی عطا کر دیتی تو میں نو قدمہ تے چلنا بھی عطا کر دیتا اللہ میرے دونوں ہاتھ بھی سلامت بنا دیتے نہیں چاہیدہ تے ایوے اپنے رب دا شکر ادا کریے لیکن اسی لوکاں دیاں عیب جویاں
کرنے لوکاں نو مینے مارنے اگر کوئی بندہ زبان تو گونگا ہے ایک بندہ بول نہیں سکتا چاہیے تے ایویں اللہ دے سامنے روئیے شکر ادا کریے مالکا تیرا شکر ہے یہ دل کر دے تے میں اذان کہہ لینا وا یہ دل کر دے تے میں جمعہ پڑھا لینا وا یہ دل کر دے تے میں نماز پڑھ لینا وا یہ دل کر دے تے میں قرآن پڑھ لینا وا یہ دل کر دے تے تیرے پیغمبر دیاں حدیثاں پڑھ لینا وا یہ دل کر دے تے میں وعد و نصیحت کر لینا وا مالکا تیرا شکر ہے مینوں زبان ٹھیک عطا کیتی نا اسی شکر بھی نہیں کر دے بلکہ دوسرے بندیاں نو گونگے ہون دے مینے مارنے گونگے ہون دے تانے مارنے خبردار خبردار یار تینوں کی بتاوے اس بندے دے دل تے کی گزر دیئے اور رو کے آخدہ ہوئے گا کہنا دیا ربا میں نو گونگا تو بنایا ہے میں اپنی مرضی نال تے نہیں بنیا اللہ معذور ہو یاما اللہ میں نو بنان والا تو ہے اکھاں تو نظر نہیں آندا اللہ کھاتا کرن والا تو ہے کنا تو سنائی نہیں دیندا اللہ کنا دی سماعت عطا کرن والا تو ہے اج لوکی مینوں مینے مار دینے آج لوکی میں نو گلہ کر دینے اوہ نوجوانوں مانگا منڈی دیو باسیو ارداگے تو آنے والے مقدس مہمانوں خدا دا واسطہ جے کسی نو میڑا نہ مارے آکر کسی نو تنگ نہ کرے آکر کسی نو دکھی نہ کرے آکر او سکد ہے او دا دل ٹوٹ جائے تے اپنے رب دے سامنے رو پوے جدو انج دا بندہ رویا کر داوے آسمان والے دا عرش لا کے رکھ دیندے مالک فرماتے نے لا یحب اللہ الجہرہ بالسوء من القول الا من ظلم اللہ مظلوم دی آواز نو ضرور سن دینے اللہ مظلوم دی پکار نو ضرور سن دینے اس واسطے میرے بھائیو عیب جوئیاں نہیں کرنیاں کسی نو دی قوم دا مینا نہیں مارنا کسی نو دی برادری دا مینا نہیں مارنا کسی نو دی غربت دا مینا نہیں مارنا کسی نو دے رنگ دا مینا نہیں مارنا کسی نو دی معذوری دا مینا نہیں مارنا اگر ایک کام کردہ رہے گا ویل لکل ہمادہ دلو مادہ حلاکت ہے تباہی ہے اس بندے واتے جڑا لوکاں دیاں عیب جویاں کر دے پھر جڑا بندہ غیبت کر دے جڑا بندہ غیبت کر دے اللہ فرما دینے او دے واتے بھی حلاک کر دے عیب جویاں کرنیاں سی عام سمجھنے ہاں اگر کسے دا قد درا دے اسی مذاق نہ کہنے ہاں اے فلاں بندے دا ویکھو قد کنا ہے اگر کسے دا قد چھوٹا ہے اسی مذاق نہ کہہ دینے ہاں یار دا تے بالکل ہی چھوٹا قد دے اسی سمجھنے ہاں دا کوئی گناہ نہیں اسی سمجھنے دا کوئی گناہ نہیں آؤ نبی پاک دی حدیث مبارکہ سننا امام کائنات صلی اللہ علیہ وسلم نے میرے پیغمبر حجرے پاک اندر آئے نے امی جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا تشریف فرمانے سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہا تشریف فرمانے آپس اندر گلہ پیاں کر دیاں نے گلہ کر دیاں تھوڑی دیر دے بعد امی جان سیدہ صفیہ اٹھیاں اپنے کار اندر چلیاں گئیاں اپنے حجرے پاک اندر چلیاں گئیاں نے بعد اندر سیدہ عائشہ بولیاں عرض کر دیاں نے سونیاں ویکھیا جینا صفیہ دا قد کنا چھوٹا ہے مذاق نال کہہ دیتا سونیاں ویکھیا جینا صفیہ دا قد کنا چھوٹا ہے صفیہ دا قد کنا چھوٹا ہے قد دا مینا ماریا یا عیب نکالیا میرے محبوب پیغمبر علیہ السلام نے سنیا اوہ نوجوانوں جان دے ہونا ماں عائشہ دا شان کیا ہے ماں عائشہ دا مقام کیا ہے ماں عائشہ دا مرتبہ کیا ہے مگر سیدہ عائشہ نے کلمہ بولیا امام کائنات دا چہرہ لال سرخ ہو گیا آقا فرما دینے عائشہ اگر اے تیرا کلمہ صرف اتنی بات کہنا کہ ویکھیا جے صفیہ دا قد کنا چھوٹا گئے اگر اے تیرا کلمہ پورے سمندر اندر بہا دیتا جائے سارے سمندر دا پانی زہریلا ہو جائے ویل لکل ہمزۃ لمزہ سیدھے ایویں کہہ دینے یار ایدہ قد ویکھ کنا چھوٹا ہے ویکھ کڈے لمبے قد والا بندہ سیدھے ایویں کہہ دینے فرمایا اگر تیرا ایک کلمہ پانی سمندر دے پانی وچ بہا دیتا جائے تے سارا سمندر دا پانی ہی زہریلا ہو جائے میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا مال کے کائنات فرماتے ہیں ولا تلمزو انفسکم ولا تنابزو بالالقاب بئس الاسم الفسوق بعد الایمان
اللہ رب العالمین اعلان فرماتے نے تانوں کی ہو گیا ہے کلمہ بھی پڑھی جاندے ہو لوکاں دے عیب بھی کڈی جاندے ہو بئس الاسم الفسوق بعد الایمان ایمان لے آن دے بعد بھی لوکاں نو معاف نہیں کر دے ایمان لے آن دے بعد بھی عیب جوئیاں کر دے ہو ایمان لے آن دے بعد بھی غیبت کر دے ہو ایمان لے آن دے بعد بھی چگلی کر دے ہو ایمان لے آن دے بعد بھی میڑے مار دے ہو ایمان لے آن دے بعد بھی تانے مار دے ہو ایماندار بھی ہو نبی پاک دی امت بھی ہو اس نبی دی امت ہو سیرت مصطفیٰ کانفرنس ہے نا میرے پیغمبر دی سیرت وے آپ نے ساری زندگی اندر کسے دا عیب بھی نہیں کڈیا تے ساری زندگی اندر غیبت بھی نبی پاک دی سیرت ہے دعا کرو اللہ سانو محبوب دی سیرت تے چلن والا بنائے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ دیوانے پروانے توجہ کرنا اللہ تعالیٰ فرمان دینے وَمَن لَّمْ يَتُوبْ وَمَن لَّمْ يَتُوبْ وَمَن لَّمْ يَتُوبْ فَأُولَئِكَ هُمُ الظَّالِمُونَ توبہ کر لو توبہ کر لو توبہ کر لو اپنے رب نال وعدہ کر لو اللہ سنیا اج دے بعد میں عیب جوئیاں نہیں کردا اللہ سونیا آج دے بعد میں کسے نو اپنے تو کٹیا نہیں جاندا اللہ سونیا آج دے بعد میں کسے نو برادری دا مینا نہیں ماردا اللہ سونیا آج دے بعد میں کسے دی غیبت نہیں کردا اپنے رب نال وعدہ کر لو اگر وعدہ نہیں کرو گے فاولائک هم الظالمون او کوئی بات آ گئی ویل لکل ہمزۃ لمزہ او کوئی ظالم ہے جڑا ہلاک ہو گیا او دی نماز بھی کسے کام نہ آئی او دا روزہ بھی کسے کام نہ آیا او دا صدقہ بھی کسے کام نہ آیا او دا حج بھی کسے کام نہ آیا او دا عمرہ بھی کسے کام نہ آیا اوے میرے پائیو اسی نمازاں بھی پڑھی جانے ہاں عیب جوئیاں بھی کری جانے ہاں اسی روزے بھی رکھی جانے ہاں غیبتاں بھی کری جانے ہاں اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن ان بعض الظن اثم ولا تجسسوا ولا یغتب بعضکم بعضا ایحب احدکم ان یأکل لحم اخیہ میتا فکرہتموہ اللہ رب العالمین اعلان فرما دینے اے ایمان والے ہو برا گمان بھی نہیں کرنا برا گمان مولوی صاحب مسجد نماز تو لیٹ ہو گئے 2 منٹ لیٹ ہوئے اسی گمان سوچن لگ جانا ستا ہونا ہے مولوی ایسی سوچن لگ جانا مولوی نے ایڈی فکر کوئی نہیں وہ پاہمیں کتے حادثے چکے تو نس کے آ رہے ہیں کسی پریشانی چے انہوں اپنی اولاد دی پریشانی ہے کوئی فیملی جو فوت ہو گیا وہ دی پریشانی ہے یا انہوں کوئی اپنی ذاتی پریشانی اسی یہ نہیں سوچنا اچھا گمان کرنا ہی نہیں مولوی بعض نمازیں میں پڑھاتا ہے گھر دے وچ پائی کوئی پریشان ہے او دے بارے برا گمان کرنا کوئی دو دوست کھڑے آپس میں گپ شپ کر رہے ہیں تیجا کولو لنگیا برا گمان یہ سازش ہی کرتے ہونا ہے کدے ڈکیٹی دا پروگرام ہونا ہے کدے شراب دا پروگرام ہونا ہے یعنی برا گمان باپ اپنے پتر دے بارے برا گمان نہ کرے پتر اپنے باپ دے بارے برا گمان نہ کرے استاد اپنے شاگرد دے بارے برا گمان نہ کرے شاگرد اپنے استاد دے بارے برا گمان اے شیطان دی چال ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے عشاء دا ٹائم ہے امام کائنات اپنی زوجہ محترمہ دے کول کھڑے نے مسجد نبوی دی اندر پیغمبر دے 2 یار گزرے جدو اگے لنگے محبوب نے واپس بلایا آقا فرماتے نے میرے یارو آ ویکھ لو تواڈی ماں تے میں کھڑا کوئی غیر عورت محبوب جی تواڈے بارے تے اسی انج دا سوچ بھی نہیں سکدے گمان بھی نہیں کر سکدے فرمایا شیطان انسان اندر وسوسہ ڈال دیندا ہے شیطان انسان اندر میرے محبوب پیغمبر علیہ السلام تسی پریشان ہونا مولوی میٹھا صدایا سی مسئلے کوڑے کر رہے اے سیرت محبوب دی اے سیرت میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ دیوانے پروانے توجہ کرنا مالک کائنات فرما دینے اگلی بار برا گمان بھی نہیں کرنا اپنے کسی بھائی دی غیبت بھی نہیں کرنی غیبت کیا ہے غیبت ایک بندے نے غلطی کر لی پتہ کہ نے گناہ کیتا ہے غلطی کیتی ہے مگر دے منہ تے گل کرم دی جرت نہیں ہے دے منہ تے گل کرم دی طاقت نہیں ہے جدو یہ چلا گیا تنہائی اندر
اگر کسی اور محفل اندر بیٹھے یار فلانا مولوی تے انج دے فلانے قاری صاحب تے انج دے نے اور ویکھے سکول دا ماسٹر انج دے اور ویکھے وکیل صاحب انج دے نے اور فلان جڑا جج ہے انج دے اے فلان جڑا فوجی ہے انج دے ایدی او دی کانڈ دے پیچھے غیبت کرنا او دی کانڈ دے پیچھے او دے گناہ نو یاد کرنا خبردار خبردار اللہ تعالیٰ فرماتے نے یا ایوہ الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن ان بعض الظن اثم ولا تجسسوا ولا یغتب بعضکم بعضا ایحب احدکم ان یأکل لحم اخیہ میتا لحم اخیہ میتا لحم اخیہ میتا تو اڈے وچوں کوئی بندہ پسند کردہ گئے میرا بھائی فوت ہو جائے پھر میں او دے گوشت دے ٹکڑے اتار اتار کے کھاواں میرا بھائی مر جائے پھر میں چھری لے کے دے قریب بہ جاواں بجائے دے کہ میں غسل دینا ہے بجائے دے کہ میں کفن دینا ہے بجائے دے کہ میں پڑھنا ہے اللہم اغفر لہو وارحمہ میں پڑھنا ہے اللہم اغفر لحینا و میتنا لیکن میں ایک کام نہ کرا اپنے مردار بھائی دا گوشت اتارنا شروع کر دیواں لوگ اکھنے پی کی بیا کرنا ہے میں آکھاں میں بھائی دا گوشت کھانا ہے میں بھائی دا گوشت کھانا ہے پھر پتہ ہے لوگ کی آکھن کے بڑا ظالم انسان ہے انہیں مرے بھائی نو بھی معاف نہیں کیتا انہیں مرے بھائی تے بھی رحم نہیں کیتا کوئی بندہ پسند کردہ گئے میرا بھائی فوت ہو جائے میں مردار بھائی دا گوشت کھاواں پھر اللہ ہی فرماتے ہیں نہیں پسند کر دے تسی نہیں پسند کر دے کوئی بھی نہیں پسند کردہ چاہے مومن ہے چاہے کافر ہے کوئی بھی پسند نہیں کردہ میرا ہی بھائی ہوئے تے میں دا گوشت کھاواں جے اپنے بھائی مردار بھائی دا گوشت کھانا پسند نہیں کر دے پھر اپنے کسے بھائی دی غیبت بھی جڑا غیبت کردہ ہے ایمیں جمیں سکے بھائی مردار دا کی کر رہے ہیں اسی ہر چولے دے کھانے اسی ہر ڈیرے دے کھانے کئی ساڑے محلے دا بندہ کوئی ایم پی دا بڑا بیلی ہوں دا ایم این اے دا او جناب جی یہ تا ساڑا بیکار بندہ ہے محلے تو کوئی سلام نہیں لیندہ تُسی بڑا نار رکھے ہے اوہ اللہ یہ جیو نیوز ہے یہ سارے محلے دیا ہی خبریں دے دیں اب بندے کوئی گل پھیلانی ہوئے نا وہ پھر سوچتا ہے میں بوئے بوئے کتے جانا او فلانے بندے نو جا کے دسنا وہ آپ ہی سارے محلے ہی دس دے گا کئیاں بندیاں نے سمجھا ہوندہ ہے بھی اللہ نے ساڑی ڈیوٹی یہ لائیے لوکاں دی غیبت کرنا میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آؤ اگر کسی اپنے پائی دا گناہ ویکھے غلطی ویکھے دیتے پردہ پایا کر پردہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام کائنات نے فرمایا جڑا بندہ کسی دے عیباں تے پردہ پائے گا قیامت والا دن ہوئے گا اللہ تعالیٰ اے دے عیباں تے پردے پائے گا حضرت عقبہ رضی اللہ تعالیٰ نو حضرت عقبہ نے اپنے کاتب دے کو اے لیٹر لکھنا امیر المومنین نو ساڑھے محلے دے اندر لوگ شراب پی رہے نے شراب میں نہ دی شکایت لگانی ہے جڑے لوگ شراب پی رہے میں شکایت لگانی ہے کاتب نے آنکھیں عقبہ ایمیں شکایت نہ لگا پہلے جاتے نہ لوگاں نو سمجھاؤ حضرت عقبہ واپس آئے محلے والیاں نو آنکھیں ہوئے لوگو اے گناہ کرنا چھڑ دے وہ شراب پینا چھڑ دے وہ جڑا بندہ شراب پیندہ رہے گا توبہ نہیں کرے گا قیامت والا دن ہوئے گا اگر جنت مل بھی گئی اللہ جنت دی شراب دیتے حرام کر دے گا اوتھے ترستا رہے گا اوتھے ویکھدا رہے گا ہر نعمت مل جائے گی مگر جنت دی شراب نہیں ملے گی اگر بندے نے جناب شراب پیتی ہے پھر توبہ نہیں کی تھی اللہ 40 دنوں دی عبادت قبول نہیں کردا کوئی لوگوں شراب چھڑ دے وہ انہوں میرے مصطفیٰ پسند نہیں کر دے سن انہوں ابو بکر دی عمر پسند نہیں سن کر دے انہوں عثمان دی علی پسند نہیں سن کر دے اے لوگ باس نہ آئے اے پھر آیا کاتب دے کول ہے اے لیٹر لکھو نا ہونتے میں شکایت ضرور لگاواں گا ہونتے میں سزا ضرور دلاواں گا کاتب نے آکھیا اے عقبہ کیا تسی نبی پاک دے حدیث مبارکہ نہیں سنی امام کائنات نے فرمایا جڑا بندہ کسی دا گناہ ویکھ لیندا ہے پھر گناہ تے پردہ پا لیندا ہے گناہ تے پردہ پا دیندا ہے باپ دا گناہ ویکھیا پردہ پا دیتا ماں دا گناہ ویکھیا پردہ پا دیتا پتر دا گناہ ویکھیا پردہ پا دیتا دھی دا گناہ ویکھیا پردہ پا دیتا استاد دا گناہ ویکھیا پردہ پا دیتا شاگرد دا گناہ ویکھیا پردہ پا دیتا محلے دار دا گناہ ویکھیا پردہ پا دیتا گوانڈی دا گناہ ویکھیا پردہ پا دیتا بیلی دا گناہ ویکھیا پردہ پا دیتا جڑا عیباں تے پردے پاندا ہے اللہ اتنا ثواب عطا کرے گا جویں کوئی بندہ زندہ بیٹی نو درگور کردا ہوئے دوسرا بندہ اس بیٹی دی جان بچا لوے جویں دھی دی جان بچان دا ثواب ہے اپنے بھائی دے گناہ تے پردہ پان دا ثواب ہے
تے جن نے ایک انسان دی جان بچائی گویا انہیں تمام انسانیت دی اتنا زیادہ اجر ہے. زندہ باد زندہ باد میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے یا رمضان مبارک دا مہینہ امام کائنات صلی اللہ علیہ وسلم نے سحری دا ٹائم ہویا ہے. امام کائنات جا رہے سن راستے دے اندر آقا فرماندے نے میرے یارو انج کرو نا سحری کر لو سحری روزہ رکھ لو. صحابہ کرام نے بھی روزہ رکھ لیا. اس قافلے اندر چند خواتین نے انہاں وچوں چند خواتین نے بھی روزہ رکھ لیا. چلدے ہیں جدوں ظہر دا ٹائم ہویا ہے یہ دو عورتاں دی طبیعت بڑی خراب ہو گئی بڑی طبیعت خراب ہو گئی. ایک صحابی دوڑ دیاں میرے مصطفیٰ دے کول آئے عرض کردا وے سونیا اے فلاں عورتاں نے سحری کیتی روزہ رکھیا ہن طبیعت بڑی خراب ہو گئی ہے گرمی دی شدت دی وجہ تو سونیا انہاں نوں روزہ افطار کرن دا حکم دیو نا. امام کائنات نہ بولے. صحابی پھر بول کے عرض کردا سونیا ہو سکدا ہے میرے واپس جان تو پہلا انہاں دی جان ہی نکل جائے اتنی طبیعت خراب ہے. آقا فرماتے نے میرے صحابی او روزہ پاویں ہونے افطار کر لویں پاویں شام افطار کرن انہاں دے روزے دا کوئی فائدہ نہیں انہاں دے روزے دا کوئی فائدہ نہیں. سنیا کیوں نہیں؟ آقا فرماتے نے میں سنیا ہے او دو عورتاں آپس اندر بیٹھ کے تیسری مومن بہن دی غیبت کر رہی ہیں سن میری او ماں میری او بہنو اسی تے ایویں ہی کرنے ہاں. اے ہر چولے تے ہر گھر دا معاملہ وے جدوں صبح 7-8 بجے خامد اپنے اپنے کماں نوں نکل جاندے نے تے بڑیاں ایک دوجے دے گھر وچ آن جان لا لیندیاں نے نہیں بہن فلاں عورت انج دی آ فلاں دی نو انج دی آ فلاں دی تھی انج دی آ اسی تے اجر سمجھنے آ. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے انہاں عورتاں نوں بلایا جائے. جدوں دونوں عورتاں نوں بلایا گیا میرے پیغمبر فرماتے نے دو دودھ والے پیالے منگوائے جان. دودھ والے پیالے آ گئے. ایک پیالہ ایک عورت دے سامنے کیتا فرمایا دے اندر کہہ کر اس عورت نے کہہ کی دی اے پیالہ خون دے لوتھڑیاں دے نال پر گیا. دوسری عورت نے فرمایا اس پیالے اندر کہہ کر اس پیالے اندر کہہ کی دی اے بھی خون دے لوتھڑیاں دے نال پر گیا. آقا فرماتے نے جن نے غیبت کی تھی انہیں اپنے مردار بھائی دا گوشت کھایا. اے پیالے گوشت دے لوتھڑیاں نال پار گئے نے انہاں دا روزہ کسے کام دا ویل لکل ہمزۃ لمزہ ہلاکت. کوئی روزہ کام نہیں آنا جی بندہ غیبت تو باز نہ آیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دیکھ کے یار آیا عرض کرتا ہے محبوب جی میں زنا کر بیٹھا میں میرے تے حد لاگو کر. نبی پاک لے گئے پتھر مارے سنسار کیتا صحابی دی جان نکل گئی. محبوب واپس آ رہے راستے میں جو دو صحابی آپس گلاں پہ کر دیں انہوں جان دے سن آکھے یار انہیں اے بھی گناہ کیتا اے بھی کیتا تے انہوں لوڑ کڑی سی دسن دی یہ چنگا بلا زندہ سی دی ہون اس دن اے حالت ہو گئی ہے جو فوت بھی ہویا تے کتنی بری گل دے پیچھے فوت ہو گیا. ایویں دیاں گلاں کچھ صحابہ کرام کر رہے سن. نبی پاک اگے گزر گئے. محبوب نے ویکھیا کہ گدھا مریا ہے گدھا. آپ فرماندے نے او دو بیلیاں نو لے کے آؤ او دو یاراں نو لے کے آؤ. جدوں لے کے آئے فرمایا گدھے دا گوشت کھاؤ. محبوب جی گدھا ویسے حرام ہے پھر مریا ہے ایدا گوشت کھائیے. آپ فرماندے نے او دے نال بہتر سی جڑا تسی اپنے بھائی دے مرم دے بعد بھی انہوں معاف او دے مرم دے بعد بھی اودیاں غیبتاں کرے سو او دے نال بہتر سی تسی مرے گدھے دا گوشت کھا لیندے پر اپنے بھائی دی غیبت میں ویکھ رہا جنہوں تسی ہن بھی برا کہہ رہے ہو نا میں ویکھ رہا ماں کہ او جنت دیاں نہراں دے اندر نہا رہا ہے. میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے اس لیے میں کہا کرنا ماں سونی امت نبی محمد دی پئی رستے کیڑے جان دیئے سیدھا چھڑ کے اے رستہ جنت دا پئی دوزخ ڈیرے لان دیئے. اینا چھڑیا قرآن حدیثانو سینے لائے رسمہ تیری تانو اے بھول کے ایتا قرآن دیاں پئی مائیے گانے گاندیے. سوڑی امت نبی محمد دی پئی رستے کیڑے جاندیے. اے ہو گئی رب تو آریے اے دی مت شیطان نے ماریے. میٹھے چھڑ کے بول حدیثاں دے پئی چمٹ
تے ڈھول وجاندیے سوڑی امت نبی محمد دی پئی رستے کیڑے جاندیے لاگے شرطاں کبوتر اڑاندے نے نالے ککڑ تے کتے لڑاندے نے لاگے شرطاں کبوتر اڑاندے نے نالے ککڑ تے کتے لڑاندے نے کھیڈن تاش تے پیندے شرابانے پئی شرم ذرا نہ آمدیے او سونی امت نبی محمد دی پئی رستے کیڑے دعا کرو اللہ سانو غیبت اور چگلی تو بچائے اگلی بات اللہ فرماتے ہیں الذی جمع مالا وعددا مال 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 کردہ رہا انہیں سمجھیا میری زندگی ہی مال نال ہے جے پیسہ نہیں تے کچھ بھی نہیں جے پیسہ ہے تو سب کچھ ہے میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے تیسرا بندہ الذی جمع مالا وعددا مال گن گن کے رکھ دے سارا دن سوچ دے میں کیویں لٹنا ہے لوکانو میں جھوٹ بول کے لٹاں گا میں دودھ وچ پانی پا کے لٹاں گا میں 1 نمبر کپڑا وکھا کے 2 نمبر کپڑا دے کے لٹاں گا 1 نمبر چیز وکھا کے 2 نمبر چیز دے کے لٹاں گا میں جھوٹ بول کے لٹاں گا کیویں پیسہ جمع کرنا ہے پیسہ ویکھ دے فلاں یتیم دا پلاٹ قبضہ کر لو مالک بن جاؤ پیسہ جمع ہو جائے گا فلاں یتیم دی زمین قبضہ کر لو دیتے یہ جناب نا پیسہ جمع ہو جائے گا 10 لاکھ بھی کما کے ہوں گے لیکن پھر بھی کدے رب دا شکر نہیں کیتا اتنا پیسے پیچھے لگا فجر بھی گئی ظہر بھی گئی عصر بھی گئی مغرب بھی گئی عشاء بھی گئی جمعہ بھی گیا عید بھی گئی کادے لی پیسے لی الذی جمع مالا وعددا سمجھدا کیے یحسب ان مالہ اخلدا یحسب ان مالہ اخلادا اے مال ہے تو میں گا مال ہی میری زندگی ہے مال مک گیا تے میں مر جانا ہے مال رہا تے میں زندہ رہنا ہے اللہ فرماتے ہیں اے جڑا کہہ رہے ہیں یحسب ان مالہ اخلادا کلا لینبذن فی الحطمہ کلا لینبذن فی الحطمہ میں اللہ اس بدبخت نو حطمہ دے اندر ڈالاں گا وما ادراک مل حطمہ تو انہوں کی پتا کہ حطمہ کیے اللہ سونیا تو دس دے مالک فرماتے ہیں نار اللہ الموقدہ نار اللہ الموقدہ ایک آگ بندہ جلاندہ ہے تے کار دا کار اجڑ جاندہ ہے ایک آگ بندہ لگاندہ ہے پورا پینڈی جل جاندہ ہے ایک آگ بندہ لگاندہ ہے پورا شہری جل جاندہ ہے ایک آگ بندہ لگاندہ ہے پورا صوبہ جل جاندہ ہے ایک آگ بندہ لگاندہ ہے ملکان تے ملک تباہ ہو جاندے نے اللہ فرماتے ہیں کسی بندے نے آگ نہیں بنائی نار اللہ الموقدہ التی تتلیو علی الافئدہ اے آگ توڑے دلان تے جا کے قبضے کر لے گی اے دلانو راک کر کے رکھ دے گی پھر اے بھی نہیں اس آگ دے بعد تو مر جائے گا نہ زندگی ملے گی نہ موت ملے گی التی تتلیو علی الافئدہ نار اللہ الموقدہ التی تتلیو علی الافئدہ انہا علیہم موصدہ فی آمد ممددہ اینج کر کے قیامت والے دن یہ 3 بندیانوں عیب جویاں کرنے والا غیبت کرنے والا پھر مال جمع کر کے رکھنے والا قیامت والا دن ہوئے گا ہاتھ کڑیاں بھی لگ جان گیاں بیڑیاں بھی پہنا دیتیاں جان گیاں توق بھی پہنا دیتے جان گے گال دی اندر سنگل پا کے جہنم دے ستونہ دے نال بند دیتا جائے گا جہنم دے دروازے بند کر دیتے جان گے انہا علیہم مؤصدہ فی عمد ممددہ ہائے ہائے اس جہنم دے اندر جدو جائے گا دروازے بند ہو جان گے پھر دا رونا چلانا چیخنا کوئی سنے گا نہیں سنے گا پھر تے اے حال ہوئے گا رو رو کے آکے گا ہائے پانی ہائے کھانا جہنم دے تھور دے درخت دا کھانا لیاندہ جائے گا جڑا کانٹے دار ہوئے گا آکھیا جائے گا کھا کہے گا نہیں میں نہیں کھانا آکھیا جائے گا کھا فرشتے مار کے کھلان گے جدو کھائے گا تے ہلکتے اڑ جائے گا آکھے گا دنیا تے کھانا کھاندا سا اگر این دا معاملہ بندا تے پانی پیندا سا پانی کر دیاں 70,000 سال گزر جان گے پھر آواز آئے گی جہنم دا پانی پلاؤ پانی کیا ہوئے گا جہنمیاں دا ریشہ ہوئے گا
پانی کیا ہوئے گا؟ جہنمیاں دی پیپ تے خون ہوئے گا، ویکھے گا کھولدا خون، نہیں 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 نہیں، میں ریشہ کیویں پیواں، میں خون کیویں پیواں، میں پیپ نو کیویں پیواں؟ فرشتے مار کے دوں پلان گے، جدو لبانا لگائے گا نچلے والا ہونٹ تھلے، اوپر والا اوتر اٹھ جائے گا، جدو پانی پیے گا اندر دا سب کچھ گال سڑ کے پیشاب والی جگہ تو باہر آ جائے گا۔ ایک کون ہے غیبت کرنے والا ہے؟ فرشتے دے جسم کٹ کٹ کے نو کھلان گے، آکھے گا میں اپنا جسم کیویں کھاواں؟ کہن گے دنیا تے نہیں کھاندا رہے ہیں، اپنے بھائی دی غیبت نہیں کرتا رہے ہیں، اپنی بہن دی غیبت نہیں کرتا رہے ہیں۔ اوے میرے دوستو بھائیو بزرگو، قیامت والے دن فرشتے ہے ساڈا وجود ہی کٹ کے سانو کھلان گے، اس وجہ تو اسی عیب جوئی کر دے ساں تے غیبت کر دے ساں۔ دعا کرو اللہ تعالیٰ اس گندی بیماری تو محفوظ فرمائے، اللہ عیب تو بھی بچائے، غیبت تو بھی بچائے، چغلی تو بھی بچائے، اللہ ایسا مال نہ دے جس مال نال سنا رب ناراض ہو جائے، انج دا مال نہیں چاہیدا جس نال فجر بھی جائے، ظہر بھی جائے، عصر مغرب عشاء بھی جائے، جمعہ بھی جائے، اللہ انج دا مال دے جس مال دے نال اللہ دی محبت اور بڑھ جائے۔ اس لیے تے بہترین دعا ہے ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرت حسنہ، اللہ ساڑی دنیا میں سونی بنا، اللہ ساڑی آخرت بھی، اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا، پہن لو گلے میں کرتا محمد کی غلامی کا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آخر الحمدللہ۔